فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين. الحمد للہ وکفا والصلاۃ والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اللہم ربنا الہمنا رشدنا واعذنا من شرور انفسنا آمین یا رب العالمین. سورہ بقرہ دی 177ویں آیت آیا بر کہلان دی. تحویل قبلہ دا جدو حکم آیا تے یہود نے وہ بڑا واویلا بچایا تو وہ مختلف قسم دے اعتراض کرتے سن جڑا اجے تائیں لوکاں دے اتے اثر سی. قرآن مجید نے پھر اس اثر نو ختم کرن لئی یہ چیز بیان کیتی کہ نیکی اصل کی ہے، کیونکہ مختلف انساناں دے طبقات جڑے نے وہ نیکی دا مختلف معیار بنا لیندے نے اور پھر کسے چیز دے اتے اینا زور دیندے نے کہ اسے ہی دے اتے دیکھ دینے کہ کون نیک ہے تے کون نہیں. مذہبی طبقہ خاص طور تے جڑا ہوندا ہے وہ مذہب دے ظاہری معاملے جڑے نے وہ زیادہ او دے ہاں اہم ہو جاندے نے تو وہ دی روح جاندی رہندی. چنانچہ یہی وجہ ہے کہ اجے تائیں انہاں دی خلش پوری نہیں سی ہوندی کہ مشرق دی طرف یا مغرب دی طرف جڑا رخ پھیر لیا یہ نال نیکی ختم ہو گئی، یہ نال انسان دی جڑی ہے ساری عبادت ختم ہو گئی. تو اس انہاں دے شک نو دور کرن لئی یہ دسیا جا رہا ہے کہ نیکی اصل کہ دی نیکی. فرمایا لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب. نیکی یہ ہوئی نہیں کہ تسی اپنے چہرے پھیر لو مشرق دی طرف یا مغرب دی طرف، وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ، بلکہ نیکی تے وہ دی نیکی ہے جڑا ایمان لے آوندا ہے اللہ تے آخرت دے دن تے، وَالْمَلَائِكَةِ وَالْكِتَابِ وَالنَّبِيِّينَ، اور ایمان لے آوندا فرشتیاں تے کتاباں تے انبیاء تے. وَآتَى الْمَالَ عَلَى حُبِّهِ ذَوِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ، تے نیکی تے وہ دی نیکی ہے، نیک وہ ہے جڑا خرچ کردا ہے اپنا مال، اگرچہ وہ بڑا ہی انہوں چنگا لگدا ہے لیکن وہ خرچ کردا ہے اپنے قرابت داراں تے، یتیماں تے، والمساکینہ اور مسکیناں تے، وابن السبیل تے، مسافراں تے، والسائلین اور وہ مال دیندا ہے منگن والیاں نوں، وفی الرقاب اور گردناں آزاد کران تے، واقام الصلاۃ وآتى الزکاۃ اور پھر قائم کردا ہے نماز نوں تے دیندا رہندا ہے زکات، والموفون بعہدہم اذا عاہدوا، اور جڑے نیک لوگ ہوندے نے وہ اپنے وعدے پورے کردے نے جدوں بھی کوئی وعدہ کر لین. والصابرین فی الباساء والضراء وحین الباس، اور اسی خصوصی ذکر کردے ہاں کہ نیک لوگوں نے جڑے صبر کردے نے تنگی دے وچ بھی
تے تکلیف دے وچ بھی، فقر و فاقہ وچ بھی، اور جنگ دے ویلے بھی۔ اولئک الذین صدقوا، جنہ چ یہ خوبیاں نے وہ ہیں جڑے اپنے نیکی دے دعوے چ سچے نے، واولئک ھم المتقون، اور یہی نے جڑے اصل متقی نے تے اللہ تعالیٰ دی نافرمانی تو بچن والے۔ یہ ہے قرآن مجید نے جڑا نیکی دا تصور دیتا ہے۔ انساناں دے بہت سارے گروہ نے جنہاں نے مختلف قسم دیا نیکیاں بنائیاں ہوندیاں نے، تو وہ اسے ہی نو نیکی سمجھ کے وہ زندگی دا پہلو جڑا ہے وہ تو دے مطابق گزار دیا، لیکن باقی پوری زندگی اس تو خالی ہوندی۔ ایتھے دسیا جا رہا ہے کہ نہیں، نیکی جڑی ہے وہ دی ہے جے دے اندر یہ خوبیاں نے۔ اسی اگر جائزہ لئیے اپنے معاشرے دا، تے برے تو برا کوئی شخص بھی وہ دے اندر بھی یہ جذبہ ہوندہ ہے نیکی دا، کیونکہ اللہ تعالیٰ نے اندر ہر انسان دے یہ تمیز رکھی ہے کہ برائی کی ہے تے بلائی کی ہے، نیکی کی ہے تے بدی کی ہے، تے ہر شخص چاہتا ہے کہ میں اپنے واسطے نیکی کماواں، تو برا شخص نے بھی کوئی نہ کوئی او دے واسطے ذریعہ رکھیا ہوندہ ہے۔ دیکھ لو ساڈے معاشرے دے اندر سب تو برا طبقہ وہ گردانیا جاندہ ہے، وہ عورتاں جیڑیاں اپنیاں جسم بیچ دیاں، لیکن انہاں دے ہاں بھی نیکی دا تصور ہے۔ وہ سمجھ دیاں یہ تے مجبوری ہے، اور یہ تے اسی ہن اسے ہی کم دے اتے مجبور ہو گئیاں، لیکن وہ بھی جدوں دن آندے نے عاشورے دے تو وہ بھی وہ کاروبار چھڈ کے کالے لباس پا لیندیاں نے، اور پھر مختلف مزاراں دے اتے حاضری دیندیاں نے، اور اس چیز نو سمجھ دیاں کہ اسی بھی اپنی نیکی کما لئیے اور اسی بھی نیکی جیڑی ہے حاصل کر لی۔ اسی طرح کدی دیکھو انہاں لوکاں نوں کہ جڑے ڈاکے پاندے نے، وہ لوکاں دا مال لٹدے نے، اس ویلے نہیں سمجھدے کہ کوئی ایسا کام ہے، لیکن اس سے ہی لٹے ہوئے مال تو کوئی کسے بیوہ نوں پال رہا ہوئے گا، کوئی کسے یتیم نوں جو ہے وہ دی سرپرستی کر رہا ہوئے گا، وہ سمجھدے نے کہ یہ تے ساڈا حق ہے اس سرمایہ داراں کولوں اپنا مال لینا، ہاں اسی نیکی تو خالی نہیں، اسی بھی تے نیکی کما رہے ہیں۔ اسی ہی طرح معاملہ ہے جیڑا مذہبی گروہ ہے، وہ مذہبی گروہ جیڑا ہے وہ ظاہری طور تے جیڑیاں عبادات دیاں صورتاں ہوندیاں ہیں انہوں ہی سمجھدا ہے کہ یہ ہے اصل نیکی دا کم، رخ کدھر نوں کیتا گیا ہے، نماز کیویں پڑھی گئی ہے، او دے اندر جیڑیاں او دے آداب نے ظاہری انہاں تے زور ہوندا، اور انہاں دے پیمانیاں دے اتے دیکھیا جاندا ہے، اور اصل وچ اور نماز دی روح جیڑی ہے وہ غائب ہوندی ہے۔ ساری لڑائی ہوندی ہے تے ظاہری چیزاں دے اتے ہوندی ہے، انہاں دی اختلاف دی وجہ تو مسجداں علیحدہ ہو جاندیاں۔ وہ انہاں چیزاں نوں سکھان لئی اپنے پیروکاراں نوں تے بڑا زور دین گے کہ نماز کھڑا کیویں ہونا ہے، نماز وچ ہاتھ کتھے بننے ہیں، نماز دی حیت کس طرح ہوئے گی، لیکن کم و بیش یہ معاملہ ہوئے گا کہ ترجمہ بھی قرآن نماز دا نہیں اپنے جڑا ہے وہ پیچھے پڑھن والے نوں سکھان گے کہ انہاں نوں کم از کم نماز دا مقصد ہی پورا ہوئے، اور انہاں نوں پتہ لگے کہ اسی نماز دے وچ کھڑے ہو کے دعا کر دیں۔ تو یہی معاملہ ہے مذہبی گروہ دا کہ انہاں دے اندر انہاں چیزاں دی اہمیت ہوندی ہے، اور معاملات وچ بڑے کٹھور دل ہون گے، انہاں نوں کسے تے ترس نہیں آئے گا۔ یہ ہے جڑا معاملہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے تے فرمایا من یحرم رفقہ فقد حرم خیرن کلہ، جڑا دل دی نرمی تو محروم ہو گیا وہ تے سارے خیر تو محروم ہو گیا۔ لیکن اتھے ساری بھلائی، ساری نیکی، سارے صدقے وہ مسجد اتے خرچ ہو جان گے تے مدرسیاں تے خرچ ہو جان گے، وہ عوام دے اتے انہاں دا کوئی اثر نہیں ہوئے گا کہ غریب لے بل بلاندے رہن لاگے پے، انہاں نوں تک کوئی جڑا دل دے اندر نرمی نہیں آئے گی۔ اسی طرح معاملہ ملازمہ دا انہاں دا ویکھ لو تو انہاں دے اندر نیکی دا تصور یہ ہوئے گا کہ وقت سر بھئی آنا چاہیے ہے، کم اپنا جڑا وہ پورا کرنا چاہیے، ہاں نماز روزہ تے پرائیویٹ معاملہ ہے، کوئی کر لے پاویں نہ کر لے، تو انہاں بھی نیکی دا معیار جڑا ہے وہ اس چیز نوں رکھیا ہوندا ہے سامنے، اور نماز روزہ جڑا ہے انہوں نہیں سمجھدے کہ نیکی دا کام۔ اسی طرح تاجر پیشہ لوگ نے وہ کاروبار دے وچ ہر قسم دا جڑا ہے وہ دغا بازی کرن گے، بلیک مارکیٹنگ کرن گے، وہ دے وچ جڑا ہے وہ مال جڑا ہے انہوں ہولڈنگ کر لین گے، ذخیرہ کر لین گے، وہ جڑا بھاؤ ودھان لئی، اور ہر قسم دی ملاوٹ بھی کرن گے، لیکن وہ جا کے مدرسیاں دے وچ فنڈ دین گے، کمرے بنوا لین گے، مسجداں دے وچ قالین وچھا لین گے، اور یہ ساریاں تینوں پتہ مدرسے انہاں دی آمدن تو چل رہے ہوندے نے، وہ سمجھدے بس یہ نیکی دا کام اساں کر رہا، باقی تے کاروبار ہے ہن اسی طرح کرنا پیندا ہے جویں بازار